چرچے در یتیم دے عرشاں فرشاں تے چرچے در یتیم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے عرشاں فرشاں تے چرچے بابا جی آدم دی وچ پیشانی چمکے نور محمدی آدم دی وچ پیشانی چمکے نور محمدی تائیوں تے آدم نو ہوئے سجدے تعظیم دے تائیوں تے آدم نو ہوئے سجدے تعظیم دے رتبے نے آلہ سب تو معاشر نو امت پیاری روے گی پیاسی ساری محشر نو امت پیاری روے گی پیاسی ساری پیالے سرکار پلاون کوثر تسنیم دے پیالے سرکار پلاون کوثر تسنیم دے رتبے نے آلہ سب تو توجہ تے آخری شعر رب نے جدو ونڈا پایا محفلاں ساڈے ہی سے آیا سبحان اللہ سبحان اللہ رب نے جدو ونڈا پایا محفلاں ساڈے ہی سے آیا لکھ واری میں صدقے جاواں لکھ واری میں صدقے جاواں رب دی تقسیم دے لکھ واری میں صدقے جاواں رب دی تقسیم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے عرشاں فرشاں تے چرچے در یتیم دے رتبے نے آلہ سب تو نہایتی واجب التعظیم سامعین و حاضرین علماء جمع وفیر ہے تمام معزز علماء کرام بانی محفل انجمن غلامان مصطفیٰ میلاد کمیٹی صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ تمام دی کوشش نو کاوش نو اپنی بارگاہ الوہیت کے اندر قبول و منظور فرمائے اسی تے دعائی دے سکتے ہیں باقی انعام میرے مالک نے دینا ہے اللہ تعالیٰ ہر قدم دے بدلے ہر ساعت دے بدلے ہر گھڑی دے بدلے صدقہ سنے محبوب دی ولادت دا صدقہ حضور دی آمد دا اللہ سب دے مال جان ایمان تے عزت آبرو دی اللہ خیر فرمائے رزق حلال کے اندر برکت